السلام علیکم ویورز، بسم اللہ الرحمن الرحیم۔ جہاں جماعت حارم کی اردو کی گرامر میں سے آج ہم واحد جمع پڑھ رہے ہیں۔ واحد کی تعریف: وہ اسم جو کسی ایک شخص، جگہ یا چیز کو ظاہر کرے واحد کہلاتا ہے، جیسے لڑکا، سیب اور گھر وغیرہ۔ جمع کی تعریف: وہ اسم جو ایک سے زیادہ اشخاص، جگہوں اور چیزوں کو ظاہر کرے جمع کہلاتا ہے، جیسے لڑکے، سیبوں اور گھروں وغیرہ۔ واحد جمع: اتفاق، اتفاقات، احاطہ، احاطے، احمق، احمقوں، ادب، آداب، اچھا، اچھے، احسان، احسانات، اخبار، اخبارات، اذیت، اذیتوں۔ ارادہ، ارادے، اقلیت، اقلیتوں، اکٹھا، اکٹھے، انجان، انجانوں، اور، اوروں، اونچا، اونچے، آسمان، آسمانوں، آنسو، آنسوؤں، اسلحہ، اسلحے، اکابر، اکابرین، امیر، امیروں، امراء، اندھیرا، اندھیرے، اونٹ، اونٹوں، آزاد، آزادیاں، آلو، آلوؤں، آنکھ، آنکھوں، آنکھیں، آواز، آوازوں، بات، باتوں، بچہ، بچے، بڑا، بڑے، بشارت، بشارتیں، بلندی، بلندیاں، بندر، بندروں، بھائی، بھائیوں، آئینہ، آئینے، بال، بالوں، برکت، برکتوں، برکات، بزرگ، بزرگوں، بکری، بکریاں، بوٹا، بوٹے، بہادر، بہادروں، بھلائی، بھلائیاں، بیٹا، بیٹے، بیمار، بیماروں، پاسبان، پاسبانوں، پرت، پرتوں، پرندہ، پرندے، پہاڑی، پہاڑیاں، پگڑی، پگڑیاں، پھانسی، پھانسیاں، پھول، پھولوں، بیٹی، بیٹیاں، بیوی، بیویاں، پربت، پربتوں، پرچم، پرچموں، پڑوسی، پڑوسیوں، پسینہ، پسینے، پہاڑ، پہاڑوں، پھوڑا، پھوڑے، پیارا، پیارے، پہیلی، پہیلیاں، تاجر، تاجروں، تالی، تالیاں، تجارت، تجارتوں، تجویز، تجاویز، تختہ، تختے، ترانہ، ترانے، تختی، تختیاں، ترقی، ترقیاں، تسبیح خواں، تسبیح خوانوں، تسلی، تسلیاں، تصویر، تصویروں، تصاویر، تعریف، تعریفوں، تعریفیں، تقریب، تقاریب، تنخواہ، تنخواہوں، تفصیل، تفاصیل، تفصیلات، تقریر،
تقاریر، تنخواہوں، تنخواہوں، تھکا ماندہ، تھکے ماندے، ٹانگ، ٹانگوں، ٹخنا، ٹخنے، ٹکڑا، ٹکڑے، ٹھنڈا، ٹھنڈے، جانور، جانوروں، جان، جانوں، جذبہ، جذبے، جراثیم، جراثیموں، جسم، اجسام، جلسہ، جلسے، جماعت، جماعتوں، جنگل، جنگلوں، جنگ، جنگوں، جوتا، جوتے، جہاں، جہانوں، جالی، جالیاں، جھکا، جھکے، جھنڈا، جھنڈے، جھوٹا، جھوٹے، جھونپڑی، جھونپڑیاں، جھونکا، جھونکے، جگہ، جگہیں، جگہوں، چراگاہ، چراگاہیں، چرواہا، چرواہے، چڑیا، چڑیاں، چشمہ، چشمے، چمکتا، چمکتے، چوکھٹا، چوکھٹے، چھالا، چھالے، چھوٹا، چھوٹے، چیتا، چیتے، چیز، چیزوں، چیزیں، حادثہ، حادثات، حادثوں، حافظہ، حافظے، حرکت، حرکتیں، حرکات، حرمت، حرمتوں، حصہ، حصے، حفاظت، حفاظتوں، حقیقت، حقیقتوں، حق، حقوق، حکمت، حکمتوں، حملہ، حملے، حوالہ، حوالے، حوصلہ، حوصلے، حیثیت، حیثیتوں، خانہ، خانے، خطہ، خطے، خلت، خلتوں، خواہش، خواہشوں، خواہشات، خوبی، خوبیاں، خوردبین، خوردبینوں، جوش بو، جوش بوئیں، خوشبو، خوشبوئیں، خوشی، خوشیاں، داخلہ، داخلے، خیال، خیالات، دانت، دانتوں، دانہ، دانے، درجہ، درجے، درجات، درخت، درختوں، درد، دردوں، دروازہ، دروازے، درویش، درویشوں، دشمن، دشمنوں، دشواری، دشواریاں، دعا، دعائیں، دکان، دکانیں، دعوت، دعوتوں، دفتر، دفاتر، دفتروں، دروازہ، دروازے، درویش، درویشوں، دشمن، دشمنوں، دشواری، دشواریاں، دعا، دعائیں، دکان، دکانیں، دعوت، دعوتوں، دفتر، دفاتر،
दुखियारा दुखियारों, दुख दुखों, दिरहम दराहम, दूसरा दूसरे, दौलत दौलतें, दरिया दरियाओं, धूम धूमें, दीन अदियान, धुन धुनों, ज़ख़ीरा ज़ख़ीरे, ज़र्रा ज़र्रे, ज़र्रात, ज़रिया ज़रिए, ज़िक्र अज़कार, ज़िल्लत ज़िल्लतों, राब्ता राब्ते, राल रालें, राह राहों राहें, रहमत रहमतों, रसूल रसूलों, रसीला रसीले, रकम रकूम, रग रगें, रंग रंगों, रूह रूहें, रोशनी रोशनियाँ, रूमी रूमियों, रौनक रौनकें, रियासत रसूल रसूलों, रकम रकूम, रसीला रसीले, रग रगें, रंग रंगों, रूह रूहें, रोशनी रोशनियाँ, रूमी रूमियों, रौनक रौनकें, रियासत रियासतों, रियाज़त रियाज़तें, रेवड़ रेवड़ों, ज़ुबान ज़ुबानों, ज़ख़म ज़ख़्मों, ज़माना ज़माने, ज़मीन ज़मीनों। इन वाहिद जमा को अच्छी तरह से दोहरा लें। ये नए सिलेबस में पीटीबी का जो न्यू कोर्स है उसकी ग्रामर में से ये वाहिद जमा है और तकरीबन यही होते हैं, तो इनको अच्छी तरह से दोहरा लें। इंशाल्लाह नेक्स्ट वीडियो में मिलेंगे नेक्स्ट सबक के साथ।